الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی حبیبہ سید المرسلین وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ پیارے بزرگوں، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سونے دی حمد، نبی سونے دے درودے تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ ای پاک محفل ذکر امام حسین اچ مل بہن اپنی بارگاہ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، الحمدللہ میں کنو پہلے فخر اہل سنت، مجاہد اہل سنت، استاذ العلماء حضرت علامہ مولانا قبلہ قاری عبدالعزیز صاحب دامت برکاتہم العالیہ سونے انداز سونے نبی سیندی محبت جگال ہی امام حسن حسین سیندے محبت دا ذکر پہ کریں دے ہن دلوں دعا کریں دا اللہ کریم انہیں دی عمر دراز فرماوے۔ میری جرت تکینی جو میں کنو عمر دے وچ بھی زیادہ ہیں تے میں کنو علم دے وچ بھی زیادہ ہیں، انہیں دے سامنے تقریر کرن دے جرت نہیں، سبق سنا من مقصد ہے جو جائیں ویلے چھوٹے وڈیاں کو سبق سنے دیں تے والا وڈے دعا کریں دیں اللہ سی والا رحمت دے دریا وہاں چھوڑیں دیں۔ الحمدللہ آپ سارے دا ملاون دا سبب بنانا لے اساد محترم عاشق رسول جناب قبلہ محمد زاہد حسین صاحب جنہیں دے محبت نال میری حاضری تھئیے۔ الحمدللہ تسان دوست کافی دیر دے تھا موجود ہے پر یارو ایک گرمی آج خدا دی قسم یا تھوڑی جی گرمی برداشت کی دووے نا انشاءاللہ صدقہ امام حسین دا اللہ سی محشر دی گرمی کرو آپ سارے کو بچے سے۔ نبی سونے دے رنگے ہوئے اگر بارش وس پوے تا زمیندار خوش تھیں دے، دھوپ نکلے تا دکاندار خوش تھیں دے، تے جڑا میٹھا محمد تے میٹھے محمد دی آل دا ذکر ہوئے والا ایماندار خوش تھیں دے۔ الحمدللہ ایمانداریں دا مجمع ہے تے والا سبحان اللہ اچ کنجوسی نہیں کرنی چاہی دی۔ الحمدللہ ہن دا بجلی آگئی ہے والا توہاں کو ٹھر تے سبحان اللہ کرے سو دا انشاءاللہ 400 سے۔ نبی سونے دے رنگے ہوئے آج اساں کنو لوگ پوچھ دن میاں ہر کام تکرین دے منافع دی خاطر، نماز پڑھو ثواب مل دے، روزہ رکھو ثواب مل دے، حج کرو ثواب مل دے، اس ذکر امام حسین جو کریں دو ہی دے وچ کیا مل دے؟ کامل فرمیندن ہر نیکی کریں تا چھڑا ثواب مل دے، ذکر امام حسین چا کریں تا وال خود حسین دا نانا عالی جناب مل دے۔
میرے سونے نبی سین دے رنگے ہوئے اے حسین کریم سین دی محفل کو عام نہ سمجھو حسین دی محبت کو عام نہ سمجھو خدا دی قسم اقبال جو حضرت حسین نال محبت کریں دا ساڈا میٹھا محمد جھولیاں پاتے بٹھا کھڑیں دا میرے سونے نبی سین مدینہ شریف کنو جو لنگھن ایک گلی کنو گزر تھے حضور دا سارے بال کھر دے کھڑن تمام بالیں دے وچوں میرے سونے نبی سین ایک بال کچیں دن جھولی وچ پین دن بھلا حضور بیٹھے کھڑیں دن صحابہ تعجب کھڑے کریں دن یا رسول اللہ اے جھولی تا امام حسن حسین سین دی خاطر ہے سین مقدریں والا بال کونے فرمائنے وقائن وے جان دے اے میرے حسین کریم دا یارے ان کو میرے حسین نل ڈاٹھا پیارے ہاں سونا محبت دا پتہ تا لگ دے بلوغت کنو بات اجانتا اے بالے تو ہاں فرمین دو محبت ان کو حسین دے نالے فرمائنے یار تو سانی ٹھے دے بھاویں نہیں دیٹھا میں محمد تا دے دا بیٹھا ہاں کریمہ ایکی میں اظہار کی تس فرمائنے جڑے ویلے میرے بچے حسین نل کھیر رچیں دا جڑا حسین قدم اگوں تے چیندہ اے میرے بچے حسین دی قدمیں دی مٹی کچا اکھیں دا سرما بنیندہ مٹھا محمد دیکھتے ٹھر ٹھر ویندہ یارو جڑا اتنی محبت میرے حسین نال لاوے اجانی مدنی جھولے نہ کھڑاوے غلام عرض کیتی یا رسول اللہ سائیں جھولی جو پئی بیٹھو حسین دی محبت دا سلائی کو عطا فرمائی بیٹھو فرمائنے سلا دا جنکین سی گھدا ایتھری ٹھوے چھڑا جھولی کھدائی بیٹھا آخرات چہی دیوی ہندے پیوما دی جنت دی ذمہ واری بھی چاہی بیٹھا او جڑا محشر دا میدان رب آنے سے مٹھا محمد او تانی جنت نوے سے جے تانی پہلے ہی کوئی ہندے پیوما کوئی جنت دی ٹکٹ گھنتے نہ دے سے وہ یارو ایمان نہ لکھو جے معصوم بچہ حضرت حسین نل محبت لاوے میرا پاک نبی جھولیے بھی کھڑاوے جنت دا ذمہ واریاں بھی چاوے تے جے ساڑے زاہد حسین آنگے یارو 1400 سال بعد لنگاری پکاوے رزق حلالی لٹاوے عاشقیں کو بھی سڑاوے اے جے عالم دا دیداری کراوے ایمان نہ لکھا جانی رب رحمت دے دریا نہ بہاوے میرے سونے نبی سیندے رنگے ہوئے اور اتنی محبت نال بال محبت لاتی ہے جنت مل پئیے جے تو ٹھر ٹھر تے سبحان اللہ کی تو تے کوئی جنت مل پو میرے سونے نبی سیندے رنگے ہوئے میں تو آدھے سامنے آیت پاک تلاوت کی تیم جندے وچ اللہ سہیں الانا تہے پر الانا ایمان آلینا یار کئیو خوش قسمت ہوں دن جن کو وستی دا سردار چاکے نا جو ایمان آلائے کہ جا خوش تھیا ودا ہوں دے تے کہیں کو وزیر چاکے ایمان آلائے وہی خوش تھی دے تے جائیں خوش نصیب کو خود پروردگار آکھے جو ایمان آلائے اجانی سبحان اللہ کہنا کرے سے عرشیں والا رب فرمے دے یا ایوہ الذین آمنو اے ایمان والے استعینو بالصبر والصلاة جیرے ویلے کوئی ڈوکھا بنوے کوئی بکھا بنوے مدد منگن چاہو میں اللہ کنو والو دو چیزیں نال مدد منگے جو ایک تا صبر نال مدد منگے جو دوجھا نماز نال مدد منگے جو یارو سارے سیانے بیٹھو مشرق رلوں مغرب رلوں یا تو ہی پرے پرے کنوائے بیٹھو کتھیں نماز ٹکریے بے
نوے والے دے میرے خیال ٹکریے تو آگو جے اگر ٹکریے تو ولائی اللہ جنی ٹکری تو ولائی اللہ سیر نہ لوڈو جے اگر اللہ ماں صاحب فرمایا ہوئے جو سیر لوڈا نہ ثواب مل دے بھلا تو چنگا کیتی بیٹھی تے جے اگر آکھن نو سیر لوڈا نہ ثواب نہیں مل دا زبان کو چولا نہ ثواب مل دے بھلا کنجو سینہ کرنا سبحان اللہ زور داک نبی سین دے رنگے ہوئے یاد رکھو اس سیر بھی اللہ سین دی ریتی نعمتے اس زبانی اللہ سین دی ریتی نعمتے پر یار آج پکاتے ون جو مل جائے کیا واسطے ہیں خدا دی قسم اللہ سین سیر دیتے اپنے اگوں جھکامن دی خاطر زبان کو پیدا کیتے سے یار دے ذکر علامن دی خاطر تے جیری بنی محبوب دے ذکر دی خاطر ہے اتھاں کہنا لے سن دے کتھاں لے سن میں عرض بیٹھے کرنا جو نماز تا نہیں ٹکری کہ جی میں نماز نہیں ٹکری سبیری تا نہیں ٹکریا اللہ سیاں آکھا تا ہے جو سبیر تے نماز نال مدد منگو پر نہ صحیح جو ان نماز ہے کتھاں سبیر مل سے کہیں کنے فرمائنے جو نماز گولیں تا نمازی کنے مل سی سبیر گولیں تا ول سابر کنے مل سی مالک الملکہ اسان تا پہلے پڑھی بیٹھو ایاکا نعبدو و ایاکا نستعین عبادتی ہے کتیری کرے سو مدد بھی ہے کتائیں کنو طلبے سو صحیح نمازی بھی غیر اللہ ہے صابر بھی غیر اللہ ہے جائیں کنو مدد منگنی ہے وہ صرف اللہ ہے اوڈو آدھی سوا میں دے بے کنو مدد نہ منگو ولادی نمازی کنو بھی مدد منگو صابر کنو بھی مدد منگو مولا فرمے دے ان اللہ مع الصابرین او صبر جنہیں دے پلے ہوں دے رب خود ہنہیں دے رلے ہوں دے تے رب جنہیں دے رلے ہوں دے سارا جہان انہاں دے حکم دے تلے ہوں دے ہاں سونا رب کو تبقا ہے صابر کو فنا ہے اے باقی تے فانی دی نسبت کڈا بجا ہے فرمائنے قرآن مکنی گیا اگی تے بھی پڑھ او جن قرآن کو پڑھا ادھورے اون رول گے دیتا کلمہ منظور اگی تے پڑھ وَلَا تَقُولُوا لَمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ مولا فرمیں دے جیرے راہ مولا دے جندڑیاں دے گن انہیں کو موانا سڑے جو انہیں کو مردانا آکھے جو بل احیاؤں ولیکن لا تشعرون میں رب داؤں زندہ ہیں وہ حیاتی انہیں کنو کڑا ہم دور کائنی پر انہیں دی حیاتی دیکھن دا تو ہاں کو شعور کائنی مسلمانوں کامل فرمیندن جے اگر ایمیں سمجھنا بھی آول تے کو مثال نہ سمجھو ہاں سونا وال تو ہاں سمجھو فرمینے شہید دی زندگی کو ایمیں سمجھی او جی میں تیلی ماچے سی چو نکل اپنا سر ماچس نال گسائی وین دیئے اپنے سر والا تاج لاہی وین دیئے چاہے لا دے دیکھو میاں اے فنا تھائی وین دیئے اکیلا دے ناوینا اپنا کالا سر کٹوائی وین دیئے سارا شان تک گئے سے چمکائی وین دیئے وہ جڑا گئے سے چراغانے سارا تیلی دے سر نیمندہ شانے مسلمانوں جے تیلی سر نہ کھلیں دی ایمیں ظلمت کالی رہے وین دی ایدہ سر کٹوا منہا ظلمت دا نور بنتے آمنہا پر یاد رکھو جدہ تیلی سر کھولے ای روشن کیتے چڑھا ایک مکان کو جدہ حسین سر کھولے
منور کیتے سارے جہان پر یارو حکم دائی میں تھے تو ڈھیر ساری دیر ذکر کرنا امام حسین دا تو انتا ابتدا جتنی تھکے بیٹھو اگی تے کیا بڑھ سے کہ اگر شہادہ سنن چاندو تول کچھ سبحان اللہ کھو سے نبی سونے دے رنگے ہوئے تیل تبہوں کچھ پڑھن کو کریں دے لیکن وقت ہوندے جو توہادا ٹائم ہی نہیں ٹھاویں دے تے اے بھی ہوندے جو ولادن صحیح ہے جہاں مولوی بیٹھے شام کر دیتی ہے بے دفعہ اعلان تھی ویدہ کہ چگڑا ایسی نہ ہونے جو تے اساڑی عادت ہے الحمدللہ اللہ دے فضل و کرم نال میرے استاد محترم حضرت علامہ مولانا حافظ محمد اصغر فریدی صاحب دے خطابی سونے حسنوے حضرت مولانا قبلہ مفتی محمد اعظم قادری صاحب دے خطابی سونے حسنوے ایڈو ہی میرے چاچن الحمدللہ میرا بھراوی او بھی عالم اللہ دے فضل و کرم نال سارا گھرانا ایہے ڈیوٹین رات نہیں سونے نبی سہی تے ہوں دی آل دا ذکر کریں دے بتا تے تقریریں دی کمی نہیں ہوں دی لیکن آدھوں جرا لحظہ ذکر تھی وے جے اگر ٹھار دے سبحان اللہ کرے سن تا تیڑا آمانی سجایا میرا سونا آمانی سجایا میرے سونے نبی سہی دے رنگے ہوئے جیرے ویلے سرکار امام حسین آپ مدینہ چھوڑ مکے پہنچن مکے کنو اگی تے سفر کیتے نے قادسیہ دی وسطی تک پہنچن خبر ملیا امام